عمران خان نے ہر شاید ٹیکس لایا لیکن اس سے ٹیکس کو نہیں لگا. خیر انہیں لانا ہے تو چنگا ہی کرتا پیا. آپ اگر ٹائم میں مسیطے بڑھنے ہیں جنہوں بولے منگیائی ہوگی میں کہا منگیائی پتر اور ہوئے گی. عمران خان لتے گا عمران دا پیو آ جائے گا, تو ٹینشن نہ لو. منگیائی وہ کنٹرول ہونی ہے جدو اللہ رسول دی بار کے جھکنی ہے. جس قوم نے قرآن گندیاں نالیاں چھلولے ہوئے, جس قوم نے قرآن راوی دریائے سٹے ہوئے, جس قوم نے گٹھرنج قرآن سٹے ہوئے, اس قوم تے ظالم و قرآن دا عذاب انجی آندہ ہی. جے معافی دے توبہ چاہنے رب دے قرآن نو سینہ نہ لا, رب دے گھر نو آباد کر. ویخ منگیائی کنٹرول ہوندی کہ نہیں ہوندی. عمران دا پیو بھی قبر چوٹ کے آ جاوے منگیائی کرنا چاہے منگیائی نہیں ہو سکے گی. ہن منگیائی تے کنٹرول نہیں ہو سکدا. جس قوم نے رب دا گھر چھڈے ہوئے, جس قوم نے رسول اللہ دا فرمان گلی گلی رولے ہوئے, جس قوم نے قرآن نو گلی گلی رولے ہوئے, جس قوم نے اتے قرآن لکھے ہوئے 10 روپے دے رہ کے پکوڑے کھا کے اخبار تھلے سٹ دیتی ہوئے, پھر آکھے منگیائی تے کنٹرول نہیں ہوندا. میں کہا صبر کرو, اج عمران ہے, عمران خان جدو پیو آئے گا 1000 روپے کلو کیوں کرے گا. یہ منگیائی تے کنٹرول چاہنا ہے, منگیائی تے کنٹرول چاہنا ہے. آ جا رسول اللہ دی بارگاہ, آونج نبی دے در تے, آونج نبی تے در تے, لجپال ہے گھرانہ. آونج نبی دے در تے لجپال ہے گھرانہ. انگریز دا در جڑا ہے او ذلت دا در رہی, رسول اللہ دا جڑا در رہی اس در تے شفا لبدی, اس در تے کی لبدی.